ایک نہ ایک دن اللہ دی رحمت دا دروازہ بندے آستے کھل جاندا وے، اللہ دی رحمت دا بوا کھل جاندا وے، اللہ اپنے بندے نو قبول فرما لیندا ہے، اپنی بارگاہ وچ مقبولیت دا درجہ دیندا وے، گناہ مٹ جاندے نے، گناہ مک جاندے نے بندے دے، پر یاد رکھ لو کی کس واسطے گناہ مٹ دے نے، اپنی بہادری کوئی نہیں، اے نسبت امام الانبیاء دی، مدینے دے تاجدار امام الانبیاء کریم آقا دی نسبت دا صدقہ اللہ ساڈے جے گناہ گاراں نو معاف کر دیندا ہے، کیوں رب دا گناہ گار جے کر لے نبی نو یاد، رب دا گناہ گار جے آج مل کے محبت نہ پڑھنا پائے گا، سارے آواز نہ ملا کے آواز درو دیوار بھی قبر وچ گواہ ہون، یا رب العالمین اے او بندے نے جڑے شب نور، شب مغفرت، شب برات دی رات سونیا تیرے محبوب امام الانبیاء علیہ السلام دے دیوانے تے مستانے مل کے مالکا تیری بارگاہ وچ اپنے گناہاں نو سامنے رکھ کے فریاد کر دے سن، رب دا گناہ گار جے کر لے نبی نو یاد، نبی دا غلام آکھے گا رب دا گناہ گار جے، بڑا خوش نصیب ہے جڑا امام الانبیاء دا ذکر کردا ہے، رب دا گناہ گار جے کر لے نبی نو یاد، رحمت کوے حضور دی آ میں چھڑا لواں، رحمت کوے جنہ دا ایمان گج وج کے اعلان کرو، رحمت کوے حضور دی آ میں چھڑا لواں، رحمت کوے حضور دی آ میں اے امام الانبیاء تے درود و سلام پڑھن والے ہو، میرے نبی نال وفا کرن والے ہو، میرے نبی دی ختم نبوت دا دفاع کرن والے ہو، رحمت کوے حضور دی آ میں چھڑا لواں، رحمت کوے حضور دی آ میں